السلام علیکم، کی حال چال اے جی تہاڈا؟ امید کردا سارے ٹھیک ٹھاک ہووگے۔ اللہ تعالیٰ دے فضل تے کرم دے نال شروع کردے آں اج دا ولاگ۔ سانوں ملے اج فری والے امب، پر توڑ کے لیاؤنے پینے آ۔ اسیں چلے ہن امب توڑن واسطے۔ پہلاں جا کے پتا کردے آں اپنے کزن دا۔ پتا نئیں ہے امب صرف اچاری آ یا شاید نال دوجے مٹھے امب وی ہون۔ ساڈے نال جڑے رہو، تہانوں اسیں سارا دکھاواں گے۔ پہلاں جا کے کزن دا پتا کردے آں، اوہنوں نال لیندے آں، پتا نئیں جاندا وی ہے یا کی کہندا وا۔ جے تسیں ساڈے چینل تے نویں آئے ہو تاں ساڈے چینل نوں سبسکرائب کریو تے بیل آئیکن نوں ضرور پریس کریو تاں جو ساڈے آن والی ویڈیو تہاڈے کول پہنچدی رہوے۔ تے ویڈیو نوں لائک تے کمنٹ کر کے دسیو تہانوں ساڈا ولاگ کداں دا لگیا۔ صبح دے اسیں مربے پانی لاندے آئے آں، اگے کافی دن چڑھ گیا وا، 10 وجے کھڑے آ تے اس توں پہلے کہ ہور گرمی ہووے، چلدے آں۔ آ گئے ہو؟ کدھر گیا تہاڈا استاد؟ ساڈا استاد اندر۔ اندر؟ کی کردا پیا؟ ناشتہ۔ بابا تاں 2 گھنٹے نئیں آندا فیر۔ کیوں؟ ناشتہ نئیں کردا پیا۔ بلال ہوناں دی بیٹھک چ نا، بلال پڑھاؤندا ایتھے ٹیوشن۔ میں ہن ایتھے بیٹھا واں، اوہ نہان وڑیا ہویا وا۔ نہا کے نکلدا، فیر اوہنوں پچھدے آں۔ تے شاگرد آئے ہوئے پڑھن واسطے ویسے اوہدے کول۔ جے اسیں جانا ہویا تے ایہناں دی فیر کراواں گے چھٹی، یا فیر ایہناں نال ہی لے جاں گے۔ اوتھے امب چگن گے تھلوں۔ امب توڑن واسطے نا اسیں ٹانگا تیار کیتا ہا۔ اگے لائی ایہدے اتار جیہی۔ آہ دیکھو۔ ہاں، امب توڑن۔ ہنا ہو جو، پے جو فرش اج؟ فرش پے جائے گا اج؟ اچھا۔ میرے مامے ہوناں دے پیندے پئے مکان، ایہہ پاؤندے پئے فرش اج۔ ایہہ بابر آ، میرے نال پڑھدا رہیا اے سکولے وی، تے اسیں کھیلدے وی اکٹھے ہوندے سی کرکٹ وغیرہ نا۔ تے ایتھے کرن ڈیا مزدوری۔ ایہہ سویرے نا کندھ توں پھڑدا پیا سی مینوں تسلا، تسلا ایہنے سٹیا نا تھلے۔ میں کہیا جیہڑے نیانے نا نکے ہوندے بستے سٹدے رہندے نا اتوں کندھاں توں، اوہ وڈے ہو کے تسلے ہی سٹدے مڑ کے۔ بلال دی جگہ تے ساڈے نال امب لین ماموں ہونی جان گے ہن۔ چلو فیر۔ پہنچ تے اسیں گئے آں، اگے اک بندے امب توڑن لگے ہوئے آ۔ اللہ کرے ساڈے واسطے توڑدے پئے ہون۔ ہاں وی کاکا۔ ایہہ تاں پورا صاحب دا بندہ چڑھیا اتے، کاکا کوئی نئیں۔ کاکا نئیں، ایہہ تاں وڈا بندہ چڑھیا اگے اتے۔ السلام علیکم، کی حال اے بابو؟ کیہدا منڈا توں؟ میں قیوم۔ قیوم دا۔ مدثر سنا، توں ڈنڈا لے کے آ گیا اپنا؟ اچھا۔ ٹانگے نال اک اک کر کے امب توڑنا بہت اوکھا وا، بہت دیر لگے گی ایداں تے۔ ایہہ دیکھ، امب ایتھے پھسیا کھڑا اے آ کے۔ اچھا، جیہڑا کوئی امب وچوں پکا نکل آندا نا، اوہ اسیں نال نال کھائی جاندے آں، تاں جو گھر نہ لے جانا پوے ایہنوں۔ ہو گئی جی، چلو، ہاں۔ آہ جیہڑا بندہ اتے چڑھیا ہویا نا، بڑی سپیڈ نال امب توڑ توڑ کے تھلے سٹدا پیا۔ جیہڑے اتوں امب گردے آ نا، ایہناں چوں نکلدا اک پانی جیہا، اس توں بچنا پیندا۔ اوہ پانی اگر کپڑیاں تے گر جاوے تاں کپڑیاں اتے داغ بن جاندا، جے جلد وغیرہ تے ڈگ جاوے تاں جلد اتے داغ بن جاندا اوہدا۔ ایہی حالات بنے ہوئے آ ایہہ۔ چل چکی اے، چکی اے۔ جیہڑا پہلے دا نظام سیگا، ہن اوکھا ہو گیا۔ بس بنھیا گیا مونہہ۔ اوہ نا تھوڑا جیہا جگہ کوئی نئیں ہے کہ پچھے میرے بہن دی۔ موٹر سائیکل نئیں اگے کرنا، کلے آپ اگے ہووو۔ او دروازہ کھول، دروازہ۔ اسیں دروازہ کھول دے یار۔ ہاں، تھوڑے ایہہ گٹو پورا وا۔ توں پڑھ لیا ہن؟ پڑھ ہو گیا تیرا؟ میں پڑھی۔ او ٹک ٹاک سٹار، آ جا باہر۔ بالن اوہی پیا، ہور منگایا بالن؟ ہاں بھائی، بالن اوہی پیا، ہور منگایا؟ چل دے یار مانک دے۔ گلا کہ سکا؟ ہاں، ہن ٹھیک۔ اودوں بڑا وزنی سی اودوں تاں۔ اج کم ٹھیک۔ ریٹ تینوں ودھاتا اج۔ خدا دا خوف کر لے۔ ہو گیا؟ اچھا، ایہہ ہے بھائی خالد، ایہہ ٹک ٹاک بناؤندے آ، ساڈے پنڈ دے آ۔ تے بالن ویچدے نال۔ خالد، ہور کی کردا توں؟ ہاں جی۔ ہور توں کی کردا؟ ہور ویہلے، ٹینشن لوکاں نوں۔ اچھا۔ تے ہن کدا من بالن؟ من پترے پہلے تے دیندے سی 500، 400، ہن 700 روپے من آ، لیکن تیرے واسطے 650 ہو جائے گا فائنل۔ تے میں کی کیتا بئی؟ توں بھرا نا، ستار بھرا۔ اچھا۔ مجھاں مجھاں دی بھیناں ہوندیاں ہے۔ ہاں تے ہور۔ بس لائک تے 100 روپیہ چھڈ جا فیر۔ رانا خالد نہیں، رانا خالد ٹک ٹاک والا، لائک تے فالو کریا کرو، مہربانی تہاڈی۔ اچھا یار، 100 روپیہ چھڈ ہن کم از کم۔ 50 روپے دا کی ہے؟ میرا بھرا، توں روپیہ وی نہ دے، بالن لے کے نکل دو۔ اچھا۔ اچھا، باقی کم تاں سارے ہوندے رہنے آ۔ بجلی دے بل آئے پئے آ، اوہ چک لئیے، دیکھ لئیے وی ریٹ ودھے اس واری بجلی دے، کنا کو بل آیا وا۔ آہ جیہڑے فوٹو پر سر، اوہنوں کہہ کر یار۔ السلام علیکم سر جی۔ سر جی، بل کتھے پئے؟ بل تاں اوتھے فتو کول۔ فتو کول؟ تیرے کول نہیں آندے؟ میرے کول آندے سی، فیر اوہناں نے کہیا اوتھے ٹھیک ہے۔ اچھا۔ اچھا، بل اسیں لے آئے آں۔ ریڈنگ ہوئی آ 21 تاریخ دی تے بل دے اتے پائی ہوئی ایہناں نے 16 تاریخ دی۔ پچھلے مہینے ریڈنگ ہوئی سی 18 تاریخ دی، اس مہینے ایہناں نے 3 دن اتے کر کے کیتی آ۔ ہر سال جون دے وچ ایداں ہی کردے آ، 2-3 دن اتے ودھا کے کردے آ تاں جو بل تھوڑا تھوڑا زیادہ آوے۔ اس واری ایہناں نے وزیراعظم والا ریلیف جیہڑا سی اوہ ختم کرتا وا، تاں کر کے نا بل تھوڑا زیادہ آئے آ۔ ایہہ سی ساڈا اج دا ولاگ۔ تہانوں کداں دا لگیا کمنٹ وچ ضرور دسیو۔ دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔